تمام سنن والے بھراواں نوں میں محمد آصف دا سلام تے اک ہور ویڈیو دے نال حاضر۔ اج دی اسیں اس ویڈیو دے وچ دوہڑے پڑھسیے تے مکس شاعراں دے پڑھسیے۔ توجہ فرماؤ۔ بھئی مین درداں دا سلطان آہدن، مین درداں دا سلطان آہدن، مین خوشیاں دا شوقین نہ سد۔ میں آپ تاں کیتے ککھ گلیاں دا، جگ جیویں خواب نشین نہ سد۔ تے غریب وی آخر انسان ہوندن، غریب وی آخر انسان ہوندن، مین توں وی چن مسکین نہ سد۔ خوش ہو کے سینوں سد لیا کر، مین بے شک چن یاسین نہ سد۔ خوش ہو کے سینوں سد لیا کر، مین بے شک چن یاسین نہ سد۔ ہک ہور دوہڑا یاسین صاحب، غلام یاسین ہوراں دا۔ بھئی بدقسمتی اپنی مظلومی دی، تین چن روہتاس سنائی نائی۔ ہے یاد سجن میری بانہہ نپ کے، توئیں قسم عباس دی چائی نائی۔ تے دیہہ نیویں ویکھ کے کنڈ کر ویساں، دیہہ نیویں ویکھ کے کنڈ کر ویساں، توئیں کدی وی یار الائی نائی۔ ہکو توئیں سٹیا اے نت اج توڑی، کسے گنڈھ یاسین دی لائی نائی۔ ہکو توئیں سٹیا اے نت اج تائیں، کسے گنڈھ یاسین دی لائی نائی۔ تاں اس توں بعد ہک ریاض حسین سیال، مہر ریاض حسین سیال دا ہک دوہڑا کہ ایہدا مول جنازہ جائز نہیں، ایہدا مول جنازہ جائز نہیں، آ ملاں ایہہ فرمایا۔ میں کئی واری اکھ بند کیتی، تک لیندا اے درد ستایا۔ تے جداں نیڑے ہونا پچھدا اے، وے جداں نیڑے ہونا پچھدا اے، او کیوں نہیں اجاں تائیں آیا؟ قربان ریاض خلوص تیرے توں، رب عرشاں توں فرمایا۔ قربان ریاض خلوص تیرے توں، رب عرشاں توں فرمایا۔ ہک ہور دوہڑا ریاض حسین ہوراں دا کہ جداں یاد غریب دی آ جاوی، لگا آویں قبرستان اے۔ میری قبر تے کھڑ کے ایہہ آکھیں، تیرے مرن دا بہوں ارمان اے۔ پھٹ قبر ویسی آواز آسی، پھٹ قبر ویسی تے آواز آسی، قربان ونجاں قربان اے۔ ریاض دا ماہی کیویں آون ہوئے، دس اجڑیاں دا مہمان اے۔ ہک ہور دوہڑا بھئی، ایہو پہلا قبر سوال کیتا، ایہو پہلا قبر سوال کیتا، جدوں لگدے گئے دفنا کے۔ تیرا کوئی نہ دکھیا دنیا تے، انج آیا ایں حال ونجا کے۔ تے معلوم ہوندا اے کسے آونا ہے، معلوم ہوندا اے کسے آونا ہے، بیٹھا سامی تے کن لا کے۔ اج ریاض تیری اس حالت تے، ہن کل مڑدے غمناک اے۔ اج ریاض تیری اس حالت تے، ہن کل مڑدے غمناک اے۔ ہک ہور دوہڑا کہ رب جانے میری قسمت وچ، رب جانے میری قسمت وچ کے چھوڑیا قادر لکھ کے۔ بھئی میں جتنی کوشش قرب دی کیتی، ہڈوں پے گئی اتنی وتھ اے۔ تے میں روندا وساں تے پچھدا رہساں، اتھے شہر تساڈا کتھ اے؟ نام خدا دے ریاض نوں لے ونج، ماہی تیں وسنا اے جتھے۔ نام خدا دے ریاض نوں لے ونج، ماہی تیں وسنا اے جتھے۔ بھئی مین اکثر رشتہ دار آہدن، مین اکثر رشتہ دار آہدن، نہ انج دیوانہ ہوئے۔ تین خون دے رشتے بھل گئے، ہر ویلے یاداں اوہے۔ تے ایہہ کملے لوکی کی جانن، ایہہ کملے لوکی کی جانن، مین ہے مجبوری جو اے۔ جتھے پیار ریاض چا دخل دیوے، ویندی خون دی کشش کھلوئے۔ جتھے پیار ریاض چا دخل دیوے، ویندی خون دی کشش کھلوئے۔ اس توں بعد ہک ہور دوہڑا تساں بھراواں دی نذر بھئی۔ اے رکھ ملاقاتی رکھ، تیتھوں گل ہک پچھداں۔ اے رکھ ملاقاتی رکھ، تیتھوں گل اک پچھداں، سچی دس اوہو رب دے ناں تے۔ وئی ہاں، جداں دے نکھڑے اج تائیں، کدی آ بیٹھا اے تیری چھاں تے؟ تے اگوں ہسڑ کے شجر جواب دتا، اگوں ہسڑ کے شجر جواب دتا، ہن رولنائیں اوہدیاں راہاں تے۔ کل اوہو بندہ نجمی میری چھاں تے، رہیا ستے غیر دی بانہہ تے۔ کل اوہو بندہ نجمی میری چھاں تے، رہیا ستے غیر دی بانہہ تے۔ اس توں بعد دو دوہڑے غلام فرید ٹوانہ ہوراں دے، اس توں بعد اجازت۔ وئی تیرے شہر سوداگر کیوں آیا اے؟ تیرے شہر سوداگر کیوں آیا اے؟ کیوں تحفے ڈھوندا ودا؟ تیرے ناں دے صدقے کیوں دیندا اے؟ کیوں بکرے کوہندا ودا؟ تے کدی اس گٹھ تے تے کدی اس گٹھ تے، کدی اس گٹھ تے کدی اس گٹھ تے بی مار کھلوندا ودا۔ بے درد سنجان فرید تنوں، تیری کدھ نال روندا ودا۔ بے درد سنجان فرید تنوں، تیری کدھ نال روندا ودا۔ آخری دوہڑا بھائی، اللہ واسطے سجن منی ونجیے ہا۔ اللہ واسطے سجن منی ونجیے، میں ہسڑ کے قاصد گھلیا۔ میں اپنا یار بنا لیا، کیوں ہیں سانگے توں ملیا؟ تے بے درد پیغام چوا گھلیا، بے درد پیغام چوا گھلیا اے، گل سن کے قاصد ولیا۔ معذور فرید نوں میں کے کرنا اے، کدی کھوٹا پیسہ ہی چلیا۔ معذور فرید نوں میں کے کرنا اے، کدی کھوٹا پیسہ ہی چلیا۔ تے اس دے نال اجازت، ملدے آں اگلی ویڈیو دے وچ۔ اگر تساں بھراواں نوں ساڈے دوہڑے پسند آئے ہون تاں اپنی رائے دا اظہار ضرور کرنا۔ شکریہ۔